رب زدني علما رب زدني علما أما بعد فأعوذ بالله السميع العليم آپ کی دعوت نہیں پھیلیا جہاں آپ کے رویے کے کردار نہ پھیلے. نبی علیہ السلام نے مکے کے لوگوں کو 13 سال دعوت دیتی اور اس کے بعد
دیکھ کر کے مسلمان ہو گئے اور میں نبی علیہ السلام دے کر پہلو تیرے سامنے رکھنا چاہنا تاکہ جس نبی دا کلمہ پڑھے ہے نا اللہ سانو اس محبوب علیہ السلام دا رویہ اختیار کرنے توفیق عطا فرمائے۔ ہر بندہ نبی علیہ السلام دا کلمہ پڑھ کے مسلمانی دا لیبل سینے تے لگا کے پھرتا ہے، جنہوں پوچھو کہتا میں نبی دا زیادہ محبہ، میں نبی پاک نال زیادہ پیار کرنے والا، میں آقا علیہ السلام نال زیادہ محبت کرنے والا، لیکن جڑا رویہ نبی علیہ السلام دا سی وہ نام مینوں اہل حدیثاں تے نظر آ رہا ہے، نہ بریلویاں تے نظر آ رہا ہے، نہ دیوبندیاں تے نظر آ رہا ہے۔ میرے محبوب دا رویہ کی سی؟ اگر نبی علیہ السلام کو بحیثیت اپنے دوستاں دے اندر دیکھا جائے کہ میرے محبوب دا رویہ کیسا ہے؟ اللہ کے پاک پیغمبر جناب محمد آج تقریر یہ بھی ہو جانا یہ اثر تواڈے سپیکر تے یہ میرے تے تے دعا کرو اللہ سپیکر میرے تواڈے سے میرا خیر عطا فرمائے۔ تواڈے اور میرے پیر مرشد جناب محمد ایڈا ڈھیلا درود نہیں پڑھنا ذرا کر کے پڑھو صلی اللہ علیہ وسلم۔ آقا انج کر کے تشریف فرما دے ایک بی بی میرے محبوب نو چادر دا تحفہ دتا تے چادر بھی اپنے ہاتھ نال کٹائی کر کے لے آئی تے آکے عرض کر دیے محبوبہ اے چادر میں تواڈے واسطے سپیشل بنا کے لے آئی اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اے نام میری زبان تے بار بار آنا ہے تاکہ تسی چپ نہ بہو، درود پڑھتے رہو، درود ایک دفعہ پڑھو گے اللہ پاک تواڈے تے 10 رحمتاں فرما دین گے، 10 گناہ معاف ہو جان گے، 10 درجے بلند ہو جان گے۔ جنہ زیادہ درود پڑھو گے کل قیامت میں میرے محبوب دے اونا ہی نیڑے ہوں گے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام تشریف فرما دے بی بی چادر دا تحفہ لے کے آئیے میرے تیرے پیر مرشد علیہ السلام نے اینج کر کے چادر پہنیے اپنے جسم اطہر پہ دے دیے کہ میرے نبی دے یار میرے نبی دے صحابہ سامنے بیٹھے ہوئے سن۔ ایک صحابی میرے نبی نبی کرتے بڑے غور نال ویکھن دے بڑے غور نال ویکھن دے آقا فرماندے نے خیر تے ہے میں کہندا میں توبہ اج چادر بڑی پھپن گئی ہے تے میر مدیو بعد جسم رب نے ایسے بنائے نے جیڑی بھی چیز استعمال کرنا میں تے کہنا انہاں چیزاں نو حسن بھی انہاں جسم دی وجہ تو مل جاتا ہے۔ اللہ نے کئی جسم بھی پھر اے جسم میرے محبوب دا ماشاءاللہ قاری راشد صاحب تشریف لے نیڑے آ جاؤ تواڈے علم دا بھی تھوڑا جا سارے تے بھار پے جائے ماشاءاللہ تشریف لے ہوتی اللہ تعالیٰ نے محبت قبول فرمائے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اے میرے نبی دا یار کہندا چادر بڑی سونی پھبری ہے بڑی سونی لگن گئی ہے ذرا میرے نبی دا رویہ ویکھیا جے کیسا رویہ ہے اساں بیٹیاں دوستاں یاراں وچ بیٹھے ہوئے کان تو سوا بول نہیں کوئی نہیں رویہ ایسا خراب ہو گیا جدی وجہ کر کے دوست دیکھ منہ تے تعریف تے کرتا نظر آندا ہے کانڈ پیچھے بدخوئیاں کرتا نظر آندا ہے میرے تیرے محبوب دا رویہ اپنے یاراں نال ایسا جگہ دے پیر نے چادر اتار کے اپنے صحابی نوں دے دتی ہے تے کہن والے نے بڑی پیاری گل کیتی ہے آندا سنو کان لا کے عورت ایک آئی بطور تحفہ چادر لے آئی آگے پیر اپنے نوں
چادر کی سونے لگے تاب سے ویلے سونے نے چادر اتاری مرید اپنے دی نظر جا گزاری ذرا مسکرائے تے بات فرمائی تے تو چنگی لگدی تے تو لے جوائی تیرا دل چادر تو ترسے نہ یارا اسی ایداں ہی کر لانگے گزارا میرے پیارا رویہ اپنے یاراں دے اندر کتنا سونا رویہ ویر سونیا جس نبی دا کلمہ پڑھیا او دا رویہ تے بڑا پیارا سانوں بھی چاہیے اپنے محبوب دا رویہ اپنے اندر اتارن دی کوشش کریے کیونکہ اللہ پاک نے اپنے قرآن پاک اندر اعلان فرما دیتا ہے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ اور کائنات لوگوں میں اپنے پیغمبر کی زندگی نو اپنے پیغمبر دے رویے نو تواڈے واسطے اسوہ حسنہ بنا دیتا ہے کہ نبی دا کلمہ پڑھیا ہی مسلمان ہون دا دعویٰ کرنا ہے اس نبی نال محبتاں دے دعوے کرنا ہے پھر رویہ بھی ادا اختیار کر اور پھر سونیا اگر بیلیاں دوستاں اندر انجدہ رویہ بن جائے اللہ کی قسم انقلاب آ جائے انقلاب آ جائے لڑائیاں ختم ہو جان جھگڑے ختم ہو جان برادریاں دے اندر اے رویہ آ جائے برادریاں دے فسادات ختم ہو جان اب ایک نظر میرے پیر مرشد جناب محمد درود گج کے پڑھ جدو میں دس دیا کہ میں تو جان چھڑ دیا گا نبی پاک صلی اللہ علیہ وسلم مسجد کے اندر تشریف فرمانے علماء بیٹھے نے پوچھ رہے تھے میرے محبوب علیہ السلام مسجد کے اندر تشریف فرما ایک جاہل جا بندہ نہ دین نہ واسطہ نہ نور عقل میرے محبوب دی مسجد وچ آیا تے آن کر کے مسجد دے سین وچ پیشاب کرنا شروع کر دیتا ہے میرے نبی تے پیار اٹھے کہ انہوں ذرا روکیے تے صحیح مسجد وچ پیشاب شروع کر دیتا ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنے یاروں کو بٹھا لیا آپ فرماتے ہیں گل سنو اینو پیشاب کر لین دیو اگر ایدام آدھ وچ پیشاب روک دیتا کتے بیماری نہ لگ جائے میرے نبیاں میں تیری سیرت تو صدقے جاواں تیرے رویے تو صدقے جاواں اللہ کی قسم ہے ساڈے رب اللہ اونے دا چھوٹا کیتا سرا توڑ کے وڈا بھی کڈ دینا سی ساڈے رویے تے یہی ہے نا ائی تے مسیح تے مولوی تے معاملے کر دے نا پھر پیشاب کرن جا ہم مسجد کے پیچھے نمازاں پڑھیے جنہیں پیچھے جمعہ پڑھیے جنہیں پیچھے درس سنیے اسی تے انہوں معافی نہیں دیندے دعا کرو اللہ خدا احترام کرنے کی توفیق عطا فرمائے ایک ایسی قوم ہے اور کبھی دیکھیا نے تجھے چرچ دے اندر جڑا پادری کھڑا اور انہوں نے بھی کبھی اپنے پادری کی اس طرح کی حضرتی کی جی میں اسی اپنے امام نہیں کرنے پتہ ہی نہیں بولن دا کہ امام نال بولنا کیویں گل کیویں کرنی دعا کرو اللہ سانو اپنے امام نال پیار کرنے کی توفیق عطا فرمائے تے امام صاحب نوں چاہیے کہ اپنے مقتدیاں نال پیار کرے کیونکہ میرے محبوب دا بڑا پیار سی اپنے صحابہ نال تے انج کر کے نا پیشاب کر رہا آقا علیہ السلام نے صحابہ نوں روک دتا تے بابا جی کر گئے
آندے نے بندہ ایک آیا اندر نبی دی مسجد آم فوراً پیشاب کیتا جگہ ہو گئی پلید آم مارنا صحابہ اٹھے کرائے لعین آم نبی نے صحابہ تائیں کول بٹھا لیا خلق محمدی لوگانوں نال ملا لیا میرے نبی نے صحابہ کو روک دیتا کہ آپ فرماتے ہیں ساتھیوں جتنے نے پیشاب کیتا پانی دا ڈول بہا دیو اللہ جگہ پاک فرما دیں گے یہ تو اپنے کول بٹھا کے میرے تیرے پیر مرشد سمجھا رہے ہیں اور کملے آج یہ اللہ دا کارے کہ اللہ کی عبادت کی جاندی ہے یہ پیشاب نہیں کرے گا صحابہ کہتے ہیں اس تو بعد جنہوں میرے نبی دا رویہ دیکھے اس تو بعد اس بندے کو یہ حرکت دوبارہ کرنے آسان زندگی وچ نہیں بیٹھیا معلوم ہوا میرے نبی دا رویہ بڑا پیارا ہے میرے محبوب کا رویہ بڑا پیارا ہے اگر میں اپنے نبی نو تبلیغ دے میدان اندر دیکھا اللہ فرماتے نے ادفع باللتی ہی احسن محبوب اچھے طریقے نال لوگاں نو بات کرنی ہے انہاں نو اچھے طریقے نال اللہ دیو دے رسول کا پیغام دینا دیکھنا میرے محبوب اینڈ کر کے میلے تے ہو گئے اور پھر سویا میلا دیکھنا واسطے نہیں گئے کر کے اللہ کی توحید کا پیغام دے واسطے گئے کدے واسطے گئے ویسے جتھے شرک ہوندا ہوے نا اوتھے بندے نوں ویسے بھی نہیں جانا چاہیے لیکن میرے محبوب تبلیغ کی غرض نال گئے تے ویکھیا کہ او جڑا پہلوان ہے نا جڑا عرب دی کنڈ لائی جاندا ہے آپ فرماندے نے لگدا تے میرا بچپن دا بیلی ہے تے کیوں نہ ہوئے میں اینو پہلے تبلیغ کراں کیونکہ بیلی جڑے میرے نہیں ٹوٹ گئے انہاں نال تے کھلی گل ہوندی ہے نا آپ فرماندے نے کیوں نہ ہوئے کہ میں اینو تبلیغ کراں میرے نبی میں دیکھیں کہنا پیر محمدی ہو کہنا میرے نبی جب کسی مٹھائی دی دکان تے کھڑے ہو کے کہندے ہوں گے لوگ قولوا لا الہ الا اللہ کبھی میرے نبی کسی کھلونے دی دکان تے کھڑے ہو کے کہندے ہوں گے لوگ اللہ کے مان لو میں اللہ کا رسول ہوں کبھی میرے محبوب ہر پھر کے بندے اللہ دے دین کی تبلیغ کرتے ہوں گے امیر سونیا ایویں تے نہیں میرے محبوب علیہ الصلوۃ والسلام رات کو مصلیاں کرتے سن کہ رات جو کے دعا کرتے سن رب امتی اللہ میری امت کو معاف کر دے اللہ میری امت کو بخش دے اللہ اکبر اللہ اور کدی اس توحید دی خاطر میرے نبی نے گالیاں دتیاں گئیاں کدی اس توحید دی خاطر میرے نبی دے گل وچ سارے فاقے پات چاڑے گئے کدی اس توحید دی خاطر جداں دے پیر دا جسم زخمی کیتا گیا کدی اس توحید دی خاطر شیب ابی طالب دیاں کہانیاں تے بند کیتا گیا کدی اس توحید دی خاطر میرے نبی دی بیٹی دا پیٹ چار کیتا گیا کدی اس توحید دی خاطر اللہ دے پاک پیغمبر دی بیٹی نوں چھپڑ پے کدی اس توحید دی خاطر میرے نبی دے بلال نوں تم دنیا دے تے کسیتے آ گیا کدی حضرت سمیہ نوں شہید کیتا گیا حضرت یاسر دیاں قربانیاں دینیاں پیاں حضرت خبیب کو اپنے جسم دا ایک انگ کٹوانا پیا تائیں تے کہن والا کر پیا او کیڑی مصیبت تیری سونے نہ پائی سی سافر تے
شاکر بن کے سر سے نچائی سی تیری شکومت جیری قوم نلائی سی پھر بھی حق سنندہ رہا دائی رحمان دا خرچ بنا دو اگلے جہان دا کہندے محمد نالے پتھر بھی مارے سن ساہر کذاب جیسے لقب اتارے سن ظلم کماندہ میں خون ٹولا پکارنا خرچ بنا لو لوگو اگلے جہان دان مسئلے توحید خاطر دکھ اٹھاندے رہن کفر نو دور کر کے کلمہ پڑھاندے رہن سمجھ آ رہی کہ کیوں تو لگی جا رہی مسئلے توحید خاطر دکھ اٹھاندے رہن کفر نو دور کر کے کلمہ پڑھاندے رہن حشر نو بدلہ ملسی حق سنان دا خرچ بنا لو اگلے جہان دا اچھے نبی پاک دا کلمہ بھی پڑھی جاندہ ہے لا الہ الا اللہ دا قرار بھی کیتی جاندہ ہے مکان تے ہڈی بھی رکھی کرو دنیا میں کہ نہیں مکان تے ہڈی بھی رکھی ہے ہاتھ تے چھلا بھی پایا گھٹ تے ٹانگا بھی بنے اے کون ہے اے مسلمان ہے رکشے پیچھے چھتر بھی بنے گڈی نال ٹانگیاں بھی بنیاں نے اور میں پوچھیا کہتا جی ہڈی مکان نو نظر تو بچاندی ہے چھلے بیماری تو بچاندے نے آپ بابیاں دا جناب دھاگا بنے کئی بیماریاں تو محفوظ ہو گیا ایک خود کہتے نے جناب اسی گڈی نو چھتر تے ٹانگیاں بنیاں نے ساڈی جناب گڈی ایکسیڈنٹ نہیں ہوندا اور آکھیا رب دا واسطہ دے اے چھلے دھاگے اگر سارا کچھ کردے نے تے رب کی کردا کیوں جی رب بھی کچھ کردا ہے کہ نہیں اب بولتے چھڈو یار تو کہیں جی بیٹھے جی دعوت کرانا ہے رب بھی کچھ کرتا ہے کہ نہیں کرتا تاں میرے محبوب میلے دے اندر جا کے لوگوں کو بات کروانے لا الہ الا اللہ لوگوں اللہ کو سوا الہ کوئی تے میرے نبی نے اگر اس پہلوان نے پہ گئی نبی علیہ السلام اے دن نیرے ہو کے فرماندے نے رکانا تو ہوئی ہے جڑا میرے نال بکریاں چاریا کردا سی اے کہن لگا ہاں محمد میں ہوئی ہاں صلی اللہ علیہ وسلم جدو آپ کٹھے بکریاں چاریا کردے سی آپ فرماندے نے رکانا کی بن گیا رکانا کہندا میں پہلوان بن گیا تے رکانا پوچھدا ہوئے گا تو کی بن گیا میرے تیرے پیرو مرشد فرماندے نے تو پہلوان بن گیا مینوں رب نے نبی بنا دیتا مینوں رب نے نبی بنا دیتا کہ رکانا گل سننا میں انہاں نوں بھی دعوت دتی ہے ادھر بھی دعوت دتی ہے کوئی میری گل نہیں سندا رکانا تو تے میرا بچپندا یار ہے یار تو تے میری گل دھیان نال سننا کہ رکانا کہندا دس کی کہنا آپ فرماندے نے میں تینوں دعوت دینا وا تو کلمہ پڑھ کے مسلمان ہو جا اے جناب فکریا کلو سی میدان دے اندر اے تیر ملیا سی سنو جان چنگی سی کہندا محمد اے دے وچ شک کوئی نہیں تو میرا دوست بھی ہے بیلی بھی ہے کٹھے بکریاں بھی چار دے رہے ہیں اگر تو اپنی گل منوانا چاہنا ہے پھر ایک میری بھی من لے آپ فرمانے نے کیے کہندا میرے نال دوستی کر جے کٹ لانی تے میں تیرا کلمہ پڑھ لواں گا آپ فرمانے نے رکانا میں کوئی کشتیاں لڑنے واسطے تھوڑا ہے
کوئی مسجد دے مولوی نوں بندہ آ کے بھی آ میرا کشتی کر وہ آ کے میں نماز پڑھاواں میں بچے پڑھان واسطے میں جمعہ پڑھان واسطے میں تے کشتی کرن واسطے اللہ اکبر میرے محبوب فرماندے رکانا انج نہ کر میں کوئی بھولن واسطے نہیں آیا کہندا نہیں اج کشتی ہوئے گی تے کلمہ پڑھ اللہ اکبر میرے محبوب کا رویہ کیسا میرے نبی نے بڑا اصرار کیا لیکن رکانا اپنی گل تے اڑا رہیا اینوں پتہ ہی نہیں سی اے ڈگر واسطے نہیں آیا بلکہ ڈگیاں نوں اٹھان واسطے آیا اینوں پتہ ہی نہیں سی جڑے ڈگے پینے انہاں نوں اٹھا کے سینے نال لان واسطے آیا بہرحال رکانا تے اصرار سے میرے نبی فرماندے نے رکانا تیار ہو جا میں پھر تیرے نال کشتی کر کے رہاں گا جے تو ایویں کلمہ پڑھنا چاہنا ہے محمد تیرے نال بھولن واسطے بھی تیار ہے میرے محبوب نے اینج کر کے رکانا کو ہاتھ لایا تے رکانا کان پڑھنے پیا معجزہ میرے نبی دا تے قدرت ویسے بھی نا نبیاں کو اللہ نے 40 بندیاں دی طاقت دی 40 بندیاں دی طاقت ایک نبی دی تے پھر نبوت دا بھی زور تے اللہ دی قدرت ہاتھ لگیا رکانا کان پڑھنے پیا آندا محمد نے پیر تے لگیا دوبارہ اللہ میرے نبی فرماتے نے رکانا رک جا تینوں میری شان دا پتہ نہیں ایک کہندا نہیں ہن دوبارہ ایک بار کشتی ہوئے گی آپ نے پھر ہاتھ لایا کان کرنے پیا اٹھ کے کہنے لگا تیسری بار تے آنا تین بار تے ہویا نبی علیہ السلام نے تیسری بار ہاتھ لایا نا تو پیا ہی پڑی جاتا اشہد اللہ الہ الا حالانکہ میرے نبی بھولن واسطے تھوڑا ہی آیا سن لیکن میرے محبوب کا رویہ کیسا ہے رب دی توحید دی خاطر فرمایا جے بھولن دی لوڑ پے گی تے میں تیرا بھولن واسطے اور کوئی ایسا ہے جڑا دین دی خاطر اپنا سب کچھ قربان کرنے واسطے تیار ہو اللہ دی قسم ایسے ایسے جہل بندیاں نال متھا لگ دے جنہاں نوں اینا نہیں پتہ نبی پاک دی حدیث پیش کری دی ہے وہ آندا ٹھیک ہے یہ میں اپنی جگہ تے ہاں پر اون دی تسی گل کرو میں کہنا لوگو شعر ہے نا کہ محمد کی غلامی میں ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکی ہو میں کہنا جھکی نہ ہو بلکہ نبی دا فرمان آئے تے تیری گردن کٹی ہوئی ایتھوں تک بات تے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم یار اپنے تے اپنے میرے نبی دا بیان نبی رویہ بڑا سونا میرے محبوب ایج کر کے مکے دیاں گلیاں وچ جا رہے ایک پاگل عورت میرے محبوب نوں ایک جگہ تے روک کر کے ایک تھڑے تے بٹھا کے کہنے لگی اے محمد صلی اللہ علیہ وسلم میں تیرے نال جگہ کرنیاں نے صحابہ کہندے نے اساں ویکھیا اس پاگل عورت دیاں میرے نبی کتنی دیر تک اس تھڑے تے بیٹھ کے گلاں سندے رہے تے پیر سونیا دس کیڑا اج جڑا بات کھڑی کر کے جنوں اللہ کو تھوڑا جا پروٹوکول دے دے جنوں تھوڑی جی شان دے دے رتبہ دے دے او دے کول ٹائم ہی کوئی نہیں سمیت مولویاں دے سمیت وزیر اعظم دے وزیر اعلی دے او دے دران دے او جی شان نہیں
14 طبق میرے محمد دے قدماں دے تھلے اگر اونجے تو اٹھے تے ادا رابی ہے او پاگل عورت دیاں گلاں کنی دیر لگ اس تھڑے تے بیٹھ کے سن سکدا تیرے میرے رویے دے اندر کیوں تبدیلی پیدا نہیں ہوندی تیرے میرے رویے دے اندر کیوں تبدیلی پیدا نہیں ہوندی او ویر سونیا کام اپنے گھراں دے اندر اپنے علاقیاں دے اندر اپنے محلیاں دے اندر اپنی مسجداں دے اندر ایک رویہ پیش کر تاکہ تیرے بندے ویکھ کے اور لوگ بھی دین والے بن جان کیوں نہیں ہو سکتا ہے کہ نہیں ہے اگر بندہ اپنا رویہ ٹھیک کر لے زبان دے نال اخلاق دے نال بیان دے نال اگر دعوت پیش کی جائے بڑا اثر رکھتی ہے میرے تیرے محبوب علیہ السلام و سلام تشریف فرما دے صحابہ نے ایک چودھری پڑھ کے لایا ایتھے تے سارے چودھری نے ماشاءاللہ اللہ جنت میں چودھری عطا فرمائے ایک چودھری لیادا پڑھ کے صحابہ نے لیا کے تھان نال بن دیتا ہن بجا کھلو بجا چودھری میرے محبوب تشریف لے آئے آپ نے دیکھا آپ فرماتے ہیں میرے صحابیوں آج رمادہ لیا کے بعد دیتا جے انہوں جان دے جے کون ہے صحابہ کہتے ہیں محبوبہ نیرے وچ پھڑ کے لیا کے تے بن دیتا او بیت اللہ دے اندر چکر پہ لاندا سی اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں اے مجد کا سردار سمامہ بن اسال دے اپنے علاقے دا چودھری ہے اللہ دے پاک پیغمبر فرماتے ہیں سمامہ دا سکی حال ہے سمامہ کہندا اے محمد اگر چھٹ دے میں گا تیرا احسان مند ہوا اگر نہیں چھڑے گا میرا بدلہ لین والے بیٹھے ہوئے نے تیرے کو بدلہ لین گے آپ فرماتے ہیں سماما میں تیرا حال پوچھیا تو عجیب گلاں کرنا واہ میرے محبوبا اگر تو ساڈے رضا ہوندا تو جو دے گل کرن تو پہلا سر لا کے زمین تے سٹ دینا سی لیکن میرے محبوب دا رویہ کیسا آپ نے ایڑیاں ساریاں سنیاں کہ آپ فرماتے نے سماما گل سن لے اج دے بعد تو میرا مہمان ہے روٹی تے میرے گھر وچ آئے گی تے دودھ میری اونٹنی دا آئے گا 7 روٹیاں ایک ٹائم دیاں تے مکا دودھ دا میرے محبوب دے گھر وچ پا کے آیا اے جناب ایک ٹائم دیاں 7 کھا گیا مولانا کہتے ہیں یہ بندہ مشرک ہے تے جے کدے چھڑیا ہویا تے پھر کی کرے 7 روٹیاں تے مکا دودھ دا ایک ٹائم دا کھا گیا نبی علیہ السلام دوسرے دن آئے اے جناب اسے طرح آکڑ دے اندر تیسرے دن آئے اے پھر اسے طرح آکڑ دے اندر میرے نبی فرمانے نے سماما اتا اکھیاں تے چوک میرے چہرے وچے ویکھتے صحیح سماما کہندا محمد نعوذ باللہ مینوں تیرے چہرے نالوں بدترین چہرہ اور نظر ہی کوئی نہیں آندا حالانکہ چہرہ پتہ کیڑا سی اور چوڑی پیشانی سجدی چوڑی پیشانی سجدی ایک لائٹ نورانی بجدی کوئی دیوار روشن مندا کوئی آنکھیں ٹکڑا چندا زلفاں سجائیاں رب نے ڈٹھیاں ڈٹھائیاں سب نے تقدیروں جب کوئی آ گیا زلفاں نے کنڈل پا لیا اکھیں سرخ تے کالیاں لکھ لکھ حیاں والیاں انہاں اکھاں وچ نین نظرتا اے ویکھن رب دیاں قدرتاں میں صدقے نورانی دند نے جویں موٹی ڈبی وچ بند
نے کہ تھوڑا جہاں تبسم آ گیا سارے میرے جانن لا گیا کڈا سونا چہرہ سماما کہندا میں نہیں دیکھنا آپ فرماندے نے دیکھ میرے مدینے وال کہندا تیرے مدینے شہر نالوں بدترین شہر کوئی نہیں اللہ اکبر میرے نبی فرماندے نے میرے صحابی ہو چودھری آکر گیا ہے انہیں آ کر دے وہ حالانکہ آپ چاہتے تھے انہا آنگن کڑوا دیں پر رویہ میرے محبوب دا انداز کیسا ہے آپ نے رہا کر دیتا اے ہن باہر جا کے نالے تلیا جاندے تے نالے سوچن دیا اور کملیا تو چودھری سے آگے علاقے دا انہاں دے چودھری تیری سنم انہاں دا دل کردا اے تو مار دے تیرا کیمیا کر دے لیکن تو جویں سفر ہوندا گیا محمد نرم ہوندا گیا تو سخت ہوتا گیا اور نبی نرم ہوتا گیا ایسے لگے رہے جو نبی سچا ہے اللہ میرے محبوب کا رویہ دیکھ کے نا اے اس بات پر مجبور ہو گیا کہ محمد سچا نبی ہے صلی اللہ علیہ وسلم وہ تو پیچھا پجیا آندھا سماما کتے دیر نہ ہو جائے چالے دے چلے دولت میرے نبی ہے جو کر کے ماذا اللہ صلی والیاں اپنیاں چکا کے بیٹھے ہوئے نے صحابہ دے اندر تشریف فرمانے ایویں چاند ستارے اندر چمکدار ہوئے میرے نبی نے صحابہ کہندے نے محبوبہ جڑا چودھری جہاں کیتا ساجے وہ پھر آیا پھر ہوتا دے اللہ دے پاک پیغمبر فرماندے نے اس ماما تے انہیں ہاں کر دیتا سی پھر کیویں آ گیا کہندا محبوبہ تیرے رویے نے مینوں جان جوگا چھڈیا ہی کوئی نہیں تیرے رویے نے مینوں جان جوگا چھڈیا ہی کوئی نہیں آپ فرماندے نے کی جاننا کہندا ہو میرا کلمہ پڑھا کے اپنا مرید بنا لو ایسا مرید بنیا جناب نظر دے وچوں مکے والیاں نوں گندم آندی سی اور کہندا محبوبہ تھوڑی دیر تک تیرے علاقے دے اندر اینا کافر مشرکاں نوں گندم نہیں میرے ساتھ دی جنی دیر تک تیرے کولوں پرمٹ بنوا کے نہیں لے آن گے یہ ان گیس مایا جنہوں ساتھ کو ساتھ گندم دے دے کہتا جاؤ نبی پاک کو پرمٹ بنوا کے لے نبی پاک نے مور ہوئے گی کہ پھر تو انہوں میں گندم دے لیے اتنی دیر تک تو انہوں ایک دانہ بھی نہیں دینا جنی دیر تک میرا نبی اجازت نہیں دے انہاں پتہ کی کیتا کہندے چلو میں سارے کٹھے ہو کے انہوں نے ملت کر دیں گے ایک بابا سے بھی جو بڑا اکھڑ دعا کرو اللہ ساڑھے لافیاں کو نرم کر دے کئی بابے دے بڑے نرم ہونے نے تے بچوں کوئی بابے بڑے سخت ہو جاتے نے دعا کرو اللہ سختی دور کرتے ہوئے نرمی عطا فرما دے کہندا کیڑے بننا جاؤ گے اودے کول تساں تے ٹکے مار کے مکے جو کڈیا انہوں کیڑی سزا جڑی انہوں نہیں دتی دے کیڑا منہ لا کے جاؤ گے اینج کرو خط لکھو خط لکھ کے نا تے انہوں بھیجو جدوں نے خط پڑھیا نا وہ خط پڑھ کے رحیم نبی ہے کریم نبی ہے انہوں ترس آ جانا بندہ پڑھ کے لاپے پہنچ جانے اللہ انہاں نے وچ پڑھے کی لکھیا کہندے نے محمد صلی اللہ علیہ وسلم تیریاں پھوپھیاں تیریاں تائیاں تیریاں چاچیاں فلاں فلاں سارے بھوکے مرن ڈے نے تے پوتے بال کے مارن نہیں ہے ایک تو ساڈے تے رحم کر دے میرے محبوب نے فوراً چٹھی سماما نوں لکھ دتی سماما اگر انہاں نے ساڈے نال ایویں کیتا میں محمد دا رویہ بڑا ہی نرم ہے تو انج کر انہاں نوں اناج بھیج معلوم ہوتا ہے میرے محبوب کا رویہ دیکھ کے لوگ مسلمان ہو جاتے سن میرے محبوب کا رویہ دیکھ کے لوگاں دے اندر تبدیلی آ جاتی سی اگر اج یہ رویہ ساڈا گھراں دے اندر ایسا بن جائے اللہ دی قسم میاں بیوی دے اندر محبت پیار محبت پیدا ہو جائے لڑائی جھگڑے ختم ہو جان
باپ دے رویے دی وجہ تو اولاد خراب ہو گئی، اولاد دے رویے دی وجہ تو باپ سخت ہو گیا، آپس دے اندر جھاگیاں پیدا ہو گئیاں، گھراں دے اندر معاملات بن گئے، آج اپنے رویے کو ٹھیک کر گئے۔ میرے محترم بھائیوں، پہلی صف دے اندر نماز بھی پڑھے، بندے دا رویہ ٹھیک نہ ہوئے، جناب روزے بھی رکھے، صدقہ خیرات بھی کرے، رویہ ٹھیک نہ ہوئے، ایسی نمازاں دا، ایسے صدقے خیرات کا کوئی مدد فائدہ نہیں۔ میرے نبی نے فرمایا قیامت والے ایک صحابی آیا، یا نبی اللہ دسو سارے نالوں سیاںا بندہ کیڑا ہے؟ اندر غور کرے جی حدیث تے کہ سب نالوں سیاںا بندہ کیڑا ہے؟ تے آپ نے فرمایا سیاںا بندہ ہوئے جڑا اپنی موت کی تیاری کردا ہے۔ کی کردا ہے؟ تے سارے دے تے مہاراج کے نام تو گھاٹا پا جانا یا تیرا جو کملا بندہ ہی کوئی نہیں۔ اسی سمجھنے سیاںا بندہ ہوئے کہ جی چنگی کوٹھی بنائی ہوئے، زمیندار چنگا کرتا ہوئے، روپے پیسہ چنگا کرتا ہوئے، اندر کوئی آپ فرماتے نے چنگا بندہ سیاںا بندہ او دے کہ موت دی فکر کرتا ہے۔ تے آپ نے صحابی نے دوسرا سوال کرتا ہے، یا نبی اللہ سب نالوں بہتر آدمی کون ہے؟ آپ نے فرمایا جندا اخلاق چنگا ہے۔ تے اخلاق کی کسی کو مسکرا کے ملنا بھی میرے محبوب فرماتے ہیں اللہ صدقہ لکھ دیتا ہے۔ قیامت والے دن اس نے خلق دے نال جڑی نیکی کیتی ہوئے گی نا، قیامت والے دن اس نیکی نال بھاری تواڈے نام اعمال وچ کوئی نیکی نہیں ہوئی۔ تے اللہ پاک کو دعا کریے اللہ پاک سارے رویے ٹھیک فرما دے۔ اب میں تے ویکھیا کئی پیراں دا جناب حصہ کھا جاندے نے اور پیراں دھکے مار کے ماں زمیناں کٹ دیندے نے، پر میرے محبوب دا رویہ کیسا ہے؟ جنگ حنین ہوئی، صحابہ نے انہاں نوں سارے قیدی کر کے لے آندا، 24,000 اونٹ، 40,000 بکریاں اور سارے قیدی کر کے میرے محمد کے سامنے کھڑا کر صلی اللہ علیہ وسلم۔ انہاں وچ ایک بی بی سی جڑی میرے محبوب نوں لوریاں دیندی سی۔ کی کردی سی؟ لوریاں دیندی سی۔ نام اندا شیما سی تے میرے محبوب نوں انگلی پھڑ کے میرے چٹون دا گل سکھاندی سی۔ تے اللہ دے پاک پیغمبر دے صحابہ نوں پوچھدی پھردی ہے تہاڈا نبی کتے آ، تہاڈا سردار کتے آ؟ تے میرے نبی دے صحابہ کہندے نے نی بی بی تو ساڈے نبی نوں کی کہنا، تیرا اودے نال رشتہ کی ہے؟ کہندی ہے جدوں ملاقات ہوئے گی سارے راز آپے کھل جان گے، تسی ذرا ملاقات تے کرواؤ نا۔ اینج کر کے اماں دی شیما میرے نبی دے سامنے آئیاں کہ اپنا تعارف کروایا، کہندی ہے میں شیما میری ماں حلیمہ تے اساں تیریاں دائیاں، میں سیتے نوں جاندی میری ماں سیتے نوں دودھ پلاندی، اسی تیریاں دائیاں، ہن تو بن گیا پیر جگاں دا، ہن تو بن گیا پیر جگاں دا، تے ملیا شان او چہرہ، دکھ درداں دیاں گلاں کرنیاں اج کچھ نال نے تیرے۔ میرے محبوب نے دل تعارف ہویا، جگہ دے پیر نے اپنی چادر اتار کے اس بی بی دے قدماں تے بچھا دیتی ہے، بڑے ادب نال بچھا دیتا ہے۔ صحابہ کہتے نے محبوبہ اے غیر مذہبی مائی کہ تسی اپنی پاک چادر تے بچھا دیتا ہے۔ آپ فرماتے نے میرے ساتھی ہو تسی نہیں جے جانتے اے میری دودھ دی بہن ہے، اکے ماں دا دودھ پیتا ہے، جیڑی ماں دا دودھ اینے پیتا ہے اسے ماں دا دودھ میں پیتا ہے، اے وہ میری بہن ہے۔ جدوں جھولے چ پا کے لوریاں دیندی سی تے کہندی کی سی، آندی سی یا ربی اب کی لانا محمد فرما کے دیندی ہے لوری سیما جھولا جھلا کے، بہنا جھلامن جھولے پیرے نے سج
نچدے بھیناں نوں ویر کنے پیارے لگدے سیماں دا پیار دساں لوری سنا کے دیندی اے لوری سیماں جھولا جھولا کے کہندی کی تعارف قرآن دیے نسلو نہ چاچے بابے شک لگائی اساں تے تامی جندری اندے نال لائی لوٹ لئی خدائی پیار اے نال پاکے دیندی اے لوری سیماں جھولا جھولا کے کہنی کیے اللہ سانو جو ویر مل کہنی سیماں ویر مل نہیں لب دے مینوں جو ویر ملیا اے فضل نے رب دے جنہ پہنا کل ویر نہیں اللہ انہوں ویر دے میں فضل فرما کے کیا دعا ہے جنہ پہنا کل ویر نے اللہ نے ویر عطا فرمایا جنہ ماما نے بودا اولاد کو ساری اللہ نے اولاد عطا فرمایا تے جنہ دنیا پہنا جڑے ویر چھڑ گئے تر گئے چھڑ پہنا پیاریاں جنت الفردوس پہنچے مار گزاریاں اللہ انہاں پہنا نو صبر دیوی رحمت فرما کے دیندی اے لوری سیماں جھولا جھولا کے ایج کر کے میرے نبی نے تعارف کروایا میرے نبی نے بڑی عزتاں کیتیاں بڑا احترام کیتا بلکہ سیرت والے لکھ دینے جنہ مال سی میرے نبی نے واپس کر دیتا جنہیں قیدی سن سارے چھڑ دیتے ایج کر کے بعد نے تینج بھی لکھیا ایک ایک جوڑا سارے قیدیاں نوں دیتا سارے تینوں تے مینوں ماں جمیاں کردا ود نہ آندا ہوئے تے میں اپنی ماں جمیاں نوں گالاں کردا ہوئے پھر سونیا جے تے پیراں نال پیار کرنا تے بڑی چنگی گل ہے لیکن میرے نبی دا رویہ کیسا وہ اپنی خود دی پہن نوں سب کچھ چھڑ دیتا قبیلہ چھڑ دیتا مال چھڑ دیتا اپنے کولوں جوڑے بنا کے دیتے اللہ دے پاک پیغمبر دا رویہ دیکھ کر کے اوتھے کھڑے ہی سارے نے کلمہ پکار دیتا کہہ رہے ہیں کہ دا رویہ ہے تے سارے نوں مسلمان کر دعا کرو اللہ پاک سارا دا رویہ کران کی توفیق عطا فرمائے اور میرے محترم بھائیوں اخلاق پیار کے نال جانا دے اج چھوٹیاں چھوٹیاں گلاں تو اسی لڑ پیندے ہاں کوئی پانی تو لڑ پیا کوئی گھٹ تو لڑ پیا کوئی جناب کسے دے کول لنگر تو لڑ پیا اللہ جاندا ہے تیرے اس ملک کے اندر 1 روپیے تو قتل ہوندے بندے ویکھے 1 روپیے انات قتل ہوندے بندے ویکھے نے دعا کرو میرے اللہ پاک سانو اخلاق دے دے اللہ سانے رویے ٹھیک کر دے نسلاں دیاں نسلاں ختم ہو گئیاں گھراں دے گھر برباد ہو گئے اس رویے دی وجہ تو اگر رویہ ٹھیک ہوندا معاشرے ٹھیک ہوندے گھر ٹھیک ہوندے اج انہاں معاشرے دے اندر انہاں قوماں دے اندر تبدیلیاں تاں ہی آئیاں جدوں رویے ٹھیک ہو گئے اللہ تانوں مکے مدینے لے جائے ایک حاجی گل سناوندا ہے میں نماز پڑھدا پیا سا یہ عربی بندہ ہے کہ میرے نال عربی بندہ ہے کہ میرے نال نماز پڑھے تے اچانک اودا کرتا میرے کول تھلے آ گیا او یکدم اٹھیا نہ جدوں نماز پڑھ رہا تے او کرتا پھٹ گیا تے نماز پڑھن تو بعد نہ میں پریشان ہو گیا میرا کرتا پھٹ گیا تو عربی میں نہ ترقی کرے گا کہندا اسلام تیرا تو ہوے پیا میں کیا صاحب تسی روندے کیوں دے کہندا میں اے آپ تیرے گولے دے اوپر اپنے سٹ نہیں لگ گئی میرے کرتے دی وجہ کہندا نال ایک تھیلی کڈ کے نا تے مینوں نے دتی کہن لگا آ میری طرف توفہ رکھ لے کہندا میں گرے نہیں پتہ نہیں کنے دناں اس تھیلی دے اندر یعنی انہاں لوگاں دا اتنا پیارا رویہ ایک دوسرے
دوسرے دن ساڑھے تو جناب موٹر سائیکل کہیں موڑ لگیا تو موٹر سائیکل اچانک آ جائے اتنے گل پائے جائے اللہ ہویا تین نظر نہیں آ رہا میں موٹر سائیکل موڑتا یار نبی پاک کا کلمہ پڑھنے والی امت چھوٹیاں چھوٹیاں گلاں تو لڑن دے دعا کرو اللہ پاک سارے لوگ نیک کر دے کہ اللہ سارے رویے ٹھیک کر دے میرے محترم بھائیو قیامت دا دن ہوئے گا اس نے خلق نالو بڑی نیکی کوئی نہیں ہوئے گی جدے کو اس نے خلق ہویا دنیا تو جائے گا لوگ گواہیاں دیں گے یار بندہ بڑا چنگا سی جدوں ملدا سی چہرے تے مسکراہٹ سی جدوں ملدا سی یار چنگی گل اج تک کچھ دتا ہی نہیں ہے جدوں اے گواہیاں پہ گئیاں نا اللہ کہے گا اے بندہ بڑا ہی چنگا سی تاں ہی پچھلے کہن دے جو اے معاف کر دو قبر بھی چنگی حشر بھی چنگا تے جنت بھی چنگی اللہ میں توفیق عطا فرمائے